تشریف لے گئے 12 ربیع الاول برو سوموار تے صبح فجر دا وقت ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جماعت کروا رہے ہیں تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ پچھوں آئے جماعت دے اندر شامل ہونے واسطے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے حضرت عائشہ دے حجرے دی دیوار جتے کھڑکی ہے کھڑکی دے اتوں اپنے پردہ ہٹایا تے اپنا چہرہ مسجد نبوی وال کر کے تے سارا منظر ویکھیا. کی ویکھیا؟ علی پیچھے وے, حسن پیچھے وے, حسین پیچھے وے, آل پیچھے وے, اہل بیت پیچھے نے, چاچا عباس پیچھے وے, چاچے دے پتر پیچھے نے, تے اگے کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. نبی پاک نے آپ اگے کھڑیاں کیتا ہے تے اپنی امت, اپنے صحاب, اپنی آل تے اپنے اہل بیت نو صدیق دی امامت دے پیچھے کھلوتے ہیں. صدیق دی امامت تے متفق ہویاں ویکھ کے نبی پاک مسکرائے. حضرت انس فرماندے نے نبی پاک مسکرائے, مسجد نبوی روشن ہو گئی. آپ دا چہرہ انج لگدا سی جویں ریل دے وچ رب دا قرآن کھلیا ہوندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پردہ اگے سٹیا تے آپ اندر تشریف لے گئے. آپ دی آخری نگاہ مبارک مسجد نبوی اندر پڑی. پھر تھوڑا جہا دن چڑھیا فجر تو بعد نبی پاک نے فرمایا عائشہ میری بیٹی فاطمہ نو بلاؤ, میرے بیٹیاں حسن نو بلاؤ, حسین نو بلاؤ. اماں جی فاطمہ آ گئیاں, حسن و حسین نال نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کان دے اندر گلاں کئیاں. حضرت فاطمہ روئیاں تے مسکرائیاں تے نبی پاک تے بخار دی شدت تے کہہ لگیاں واہ کربا اباہو, واہ کربا اباہو. حضرت فاطمہ رو رہیاں نے, ہائے میرے ابو جان دی تکلیف. کس دن رو رہیاں نے؟ 12 ربیع الاول والے دن. کیوں رو رہیاں نے؟ نبی پاک دی تکلیف دی وجہ تو. واہ کربا اباہو, ہائے میرے ابو جان دی تکلیف. نبی پاک نے فرمایا فاطمہ بیٹا رونا, اج تو بعد تیرے ابو تے کوئی تکلیف نہیں آئے گی. حضرت فاطمہ چلی. ورسولو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اما بعد یا ایھا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون.
صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، اے ماہ ربیع الاول جس مہینے دے نال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک گہری نسبت ہے۔ اے اوہی ماہ ربیع الاول ہے جس مہینے اندر پوری کائنات دے سردار تواڈے اور میرے مرشد پاک حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات تے تشریف لے آئے، اور اسی ماہ مبارک اندر آپ اس دنیا تو تشریف لے گئے۔ اس وقت مسلمانہ دے اندر دو نظریات نے۔ ایک نظریہ اے وے کہ آپ اس کائنات تے تشریف لے آئے، ولادت باسعادت ہوئی، آپ اس کائنات تے جلوہ گر ہوئے، آپ دی ولادت، آپ دی آمد، آپ دی بعثت بالکل حق کے اللہ دی طرفوں جو ذمہ داریاں ملیاں او ادا کرن تو بعد آپ پھر اس کائنات تو تشریف لے گئے، اور اگلی زندگی آپ دی برزخی زندگی ہے جدا سانو کوئی شعور نہیں، کوئی ادراک نہیں، کوئی علم نہیں۔ دوسرا نظریہ آئے وے کہ آپ کائنات تے تشریف لے آئے، آمد ہوئی، ولادت ہوئی، لیکن آپ دے بارے لفظ وفات یا لفظ موت استعمال کرنا یہ آپ دی توہین ہے۔ آپ زندہ نے، ایویں ہی زندہ نے جویں ایک عام انسان دنیا تے زندہ ہوتا ہے، اور آپ فوت نہیں ہوئے۔ اور نال یہ کہا جاتا ہے کہ آپ اس کائنات دے ہیرو نے، تے جے ہیرو ہی فوت ہو جائے تو پھر سٹوری ختم ہے۔ بس ایک نظریہ ہے۔ میں انشاءاللہ خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر جو چند گزارشات پیش کرنیاں نے، کیونکہ انسان جو نظریہ رکھدا ہے اس نظریے دا اظہار کرنا، او دے دلائل دینا، اپنی بات نو پیش کرنا، یہ ہر انسان دا حق ہے۔ چونکہ ربیع الاول ہے اور مناسبت بھی یہ وے کہ آپ دی ولادت کدوں ہوئی، یہ دے بارے مورخین دا اختلاف ہے، تاریخ دے بارے اختلاف ہے کہ آپ کس تاریخ نو پیدا ہوئے۔ بعض نے یہ بھی کیا ہے کہ آپ 12 ربیع الاول نو پیدا ہوئے، بعض نے کیا کہ آپ 10 ربیع الاول نو پیدا ہوئے، کسے کیا ہے کہ آپ 2 ربیع الاول نو پیدا ہوئے۔ امام احمد رضا خان فاضل بریلوی انہاں اپنے فتاوی رضویہ اندر لکھیا ہے کہ نبی پاک دی ولادت 8 ربیع الاول نو ہوئی۔ زیادہ مورخین دا اس بات دی طرف رجحان ہے۔ قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ انہاں رحمت للعالمین اندر
اور مولانا صفی الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ انہوں اپنی کتاب الرحیق المختوم دے اندر جو خلاصہ بیان کیتا ہے کہ جمہور مورخین دا یہ نظریہ ہے کہ آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے. تاریخ جو بھی ہوئے یہ تو نہیں نا کسی نے اختلاف کہ آپ پیدا نہیں ہوئے. کیوں بھائی؟ کسی نے اس بات کا انکار تو نہیں نا کہ آپ دی ولادت نہیں ہوئی, آپ دی کائنات تے آمد نہیں ہوئی, یہ تو کسی نے انکار نہیں. چلو تاریخ دے بارے اختلاف ہے, وہ ساڈے تو بڑے نے, علماء نے, مفسرین نے, مورخین نے, انہاں دا علم ہے, انہاں دا جو بھی مشاہدہ تجربہ ہے. بہرحال آپ اس کائنات تو تشریف لے گئے, آپ دی تاریخ وفات 12 ربیع الاول ہے. یہ تقریباً اتفاق ہے, جمہور علماء دا یہ اتفاق ہے. میں چونکہ پہلے نظریے دا حامی ہاں, 2 نظریے بیان کیتے نے نا, میں یاد نے نا, یاد جے کہ نہیں, 2 نظریے بیان کیتے نے نا, میں پہلے نظریے دا حامی ہاں. اس واسطے میں جو نظریہ رکھنا اللہ دے فضل و کرم نال میں قرآن و حدیث دے وچوں او دے دلائل پیش کراں گا, اپنا موقع پیش کراں گا. دوسرے نظریے والے اگر کوئی احباب نے وہ اپنا نظریہ دلائل دے نال پیش کر کے قائل کر سکتے ہیں, انہوں نے بھی حق کے. توجہ, میرا نظریہ کی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات تے تشریف لے آئے, اللہ دا پیغام پہنچا کے اللہ پاک دی طرفوں ملیاں ہوئیاں ذمہ داریاں پوریاں کر کے آپ اللہ دے حکم دے نال پھر اس کائنات تو تشریف لے گئے. اے میرا نظریہ ہے, میں دے بارے انشاءاللہ دلائل دیاں گا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زندگی مبارک دے اندر ہی وفات تو پہلو ہی ایسے اشارے ملنے شروع ہو گئے, آپ دی زندگی مبارک تو ایسیاں علامات اور نشانیاں آپ دی حیات مبارکہ اندر ہی ظاہر ہون لگ پئیاں کہ جتوں محسوس ہوندا سی کہ آپ دی زندگی مکمل ہونے والی ہے اور آپ اس دنیا تو جان والے نے. میں انشاءاللہ چند چیزاں پیش کراں گا, پھر اگے میں آپ دی زندگی دے آخری لمحات اور باقی انشاءاللہ اللہ دے فضل و کرم نال اپنا نظریہ اور عقیدہ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو حیات مبارکہ دے اندر ہی کچھ ایسیاں چیزاں سامنے آئیاں کہ جہدے تو محسوس ہوندا سی کہ آپ دنیا تو جان والے نے. پہلی دلیل کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع دے موقع تے جدوں حج ادا کیتا میدان عرفات اندر, حج والے دن آپ دے سینہ مبارک تے جبریل امین اللہ دے حکم نال ایک آیت مبارکہ لے کے آئے. وہ آیت کیڑی ہے؟ اللہ پاک نے فرمایا الیوم اکملت لکم دینکم. اللہ پاک دا قرآن سننا تیان نال الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا. اللہ پاک نے فرمایا میں تواڈے تے تواڈا دین مکمل کر دیتا ہے, اپنیاں نعمتاں دا اتمام کر دیتا ہے. جدوں اے آیت مبارکہ نازل ہوئی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین خوش ہو گئے, خوشی منان لگ پئے کہ ساڈا دین مکمل ہو گیا ہے. دین مکمل ہون دی خوشی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یار غارے تے مصطفیٰ دا رازدار ہے. حضرت ابو بکر صدیق نے آیت مبارکہ سنی تے رون لگ پئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے پیارے صدیق جی آیت مبارکہ نازل ہوئی ہے کہ دین مکمل ہو گیا ہے. دین مکمل ہون دی خوشی ہے کہ ساڈا دین پایا تکمیل تک پہنچ گیا ہے تے تسی کیوں پریشان تے کیوں رو رہے ہو؟ حضرت ابو بکر
सिद्दीक कह लगे प्यारे उमर जी जेड़ी ऐत ने तुहानू खुश कीता है उसे ऐत ने मैनू रवा दिता है तुसी समझे नहीं दीन मुकम्मल हो गया है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दीन पहुंचाने वास्ते आए सन जदों दीन मुकम्मल हो गया है ते फिर समझो नबी पाक दी जिम्मेदारी पूरी हो गई है जदों बंदा किसे काम वास्ते आए किसी जिम्मेदारी वास्ते आए ओदा काम मुकम्मल हो जाए जिम्मेदारी अदा हो जाए फिर वो बंदा वापस रुखसत हो जाता है इथों मालूम होता है कि साडियां ते नबी पाक दियां जुदाइयां पैण वालियां ने सुनना ते अंदल दूसरी दलील नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हयात मुबारका दे अंदर आप दे दुनिया तो जान दा दूसरा इशारा अल्लाह पाक दे कुरान दी एक सूरत नाज़िल हुई अल्लाह पाक ने फरमाया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतहु वराइतन नास यदखुलूना फी दीनिल्लाहि अफवाजा फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिरहु इन्नहु काना तव्वाबा ये सूरा मुबारका नाज़िल हुई ये सूरा मुबारका दा पैगाम की है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नौ उमर सहाबी छोटी उम्र दे नौजवान सहाबी हजरत अब्दुल्ला इब्ने अब्बास रजी अल्लाह तआला अन्हुमा उन्होंने इस आयत दा इस सूरा मुबारका दा मफहूम बयान कीता है कि सूरा मुबारका दे अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दा पैगाम आप दी वफात दा पैगाम है सुनना ध्यान नाल तीसरे नंबर ते तीसरी दलील नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हज्जतुल विदा दे मौके ते हज अदा फरमा रहे ने और दौराने हज सहाबा इकराम नु फरमा रहे ने खुजू अन्नी मनासिकाकुम खुजू अन्नी मनासिकाकुम लाली ला अराकुम बादा आमी हाजा नबी पाक ने फरमाया मेरे सहाबा मेरे कोलों हज दे मनासक सीख लवो मेरे सहाबा मेरे कोलों हज दा तरीका सीख लवो मेरे सहाबा मेरे कोलों हज दे मसाइल पूछ लवो हो सकता है अगला साल आवे ते मैं हज करने वास्ते ना आ सकां हो सकता है अगला साल आए तो मैं तुहाडी ज़ियारत ना कर सका तुहाडी मेरी दोबारा मुलाकात इस मुकाम ते ना हो सके चौथी दलील नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज्जतुल विदा तो वापस आंदिया आपने गदीर खुम दे मुकाम ते जरा खुतबा इरशाद फरमाया आपने फरमाया लोगो मैं भी एक इंसान हाँ हो सकता है मेरे को अल्लाह पाक दी तरफों बुलावे दा पैगाम आ जाए मैं कबूल कर लवां ते अपने अल्लाह कोल चला जावां कायनात दे लोगों मैं तुहाडे अंदर दो चीज़ां छोड़ के जा रहा मैं चला भी जावां ते इन्हां दोवां दे नाल मजबूती दे नाल चिमटे रहो हदायत याफ्ता ते कामयाब रहोगे सुनना ते नाल पांचवी दलील नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत मुआज बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु उन्हां नु यमन दा गवर्नर बना के मुबल्लिग बना के रुखसत करन लगे नबी पाक ने हजरत मुआज बिन जबल रज़ी अल्लाह तआला अन्हु नु नसीहतां फरमाइयां वसीयतां फरमाइयां आपने कई मसाइल ते अहकामात बयान फरमाए हजरत मुआज नु रुखसत करदियां आपने फरमाया मुआज हो सकदा है तू दोबारा जदों वापस मदीने आवें ते तेरी मेरी मुलाकात ना हो सके मुआज हो सकता है तो जो दोबारा वापस मदीने आवे मेरी मस्जिद दे कोलों गुजरे ते मेरी कब्र दे कोलों गुजरे तेरी मेरी दोबारा मुलाकात ना हो सके छठी दलील नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हर रमजान दे अंदर जिबरील अमीन तशरीफ ले आउंदे ते नबी पाक दे नाल कुरान पाक दा 2 मरतबा दौर कर दे नबी पाक दे नाल 1 मरतबा दौर कर दे
ہر رمضان دے اندر جبریل امین نبی پاک صلی اللہ علیہ وسلم نال قرآن پاک دا ایک مرتبہ دور کر دے، قرآن سن دے تے نالے قرآن سنان دے۔ آپ دی زندگی دا آخری رمضان 11 آپ دی زندگی دا 10 ہجری والا آخری رمضان آیا، جبریل امین آئے، آپ دے نال قرآن دا 2 مرتبہ دور کیتا۔ 7ویں دلیل نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر رمضان دے اندر 10 دن دا اعتکاف فرمایا کردے سن۔ آپ نے اپنی زندگی دے آخری رمضان آپ نے 20 دن دا اعتکاف فرمایا۔ ایک کئی مشاہدے نے، کئی اشارے نے اور کئی واقعات نے جنہ تو محسوس ہو رہا سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدائیاں دین والے نے، اس کائنات تو جان والے نے، آپ دا مشن مکمل ہو رہا ہے، آپ دیاں ذمہ داریاں پوریاں ہو رہی نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حجۃ الوداع دے موقع تے فرمایا، اے میرے صحابہ، کیا میں تواڈے تک اللہ پاک دی طرفوں آیا ہویا دین پہنچا دیتا ہے؟ حل بلغ تو کیا میں پہنچا دیتا ہے کہ نہیں؟ سارے صحابہ کہنے لگے نام بلغتا وعدیتا، پیاریا تسا اللہ پاک دی طرفوں نازل ہونے والا دین پہنچا دیتا ہے، تسا حق ادا کر دیتا ہے۔ سننا تیان نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نو حیات مبارکہ دے اندر ایسے اشارے تے واقعات ثابت نے جنہ تو معلوم ہوندا ہے کہ آپ دی زندگی کہ آپ دی زندگی مکمل ہون والی ہے، آپ دنیا تو جان والے نے۔ سننا تیان نال اللہ پاک نے فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون۔ اللہ پاک نے فرمایا محبوب جی میرا قانون کی ہے، میرا اصول کی ہے کہ جڑا بھی بشر دنیا تے آیا ہے انہیں ایک دن دنیا تو واپس، جڑا دنیا تے آیا ہے انہیں دنیا تو واپس، جڑا آندا ہے جان واسطے ہی آندا ہے، کیوں بھی جڑا آندا ہے جان واسطے ہی آندا نا۔ جمعہ پڑھن آئے ہو نا کادے واسطے؟ جان واسطے ہی ہے۔ جمعہ پڑھن آئے ہو، جمعہ پڑھ کے اتنے ہی رہنا جے، جڑا آیا انہیں جانا ہی جانا ہے، جڑا جس مقصد واسطے آیا ہے، جڑی ذمہ داری واسطے آیا ہے، جدوں دا مقصد پورا ہو گیا، ذمہ داری ادا ہو گئی تے پھر انہیں جانا ہی جانا ہے۔ اللہ پاک نے فرمایا ایک قانون ہے، جڑا آیا ہے انہیں جانا ہی جانا ہے۔ اللہ پاک نے فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلوں سالہ سال تے صدیاں بصدیاں ایک قانون چلدا پیا سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلا کتنے انبیاء آئے، حضرت آدم، حضرت نوح، حضرت ابراہیم، حضرت اسماعیل، حضرت اسحاق، حضرت یعقوب، حضرت یوسف، حضرت داؤد، حضرت سلیمان، حضرت یحییٰ، حضرت زکریا، حضرت موسیٰ، حضرت عیسیٰ، کتنے انبیاء نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلا کائنات تے تشریف لے آئے۔ جدوں نبی پاک دنیا تے آئے وہ سارے نبی کتھے سن؟ ایک قانون تو صدیاں با صدیاں چل رہا ہے۔ 10 ابراہیم خلیل کتھے؟ 10 ابراہیم خلیل کتھے؟ موسیٰ بن عمران کلیم کتھے؟ ساڈے ہادی نبی کریم کتھے؟ پڑھو لا الہ، پڑھو لا الہ الا اللہ۔ ہویاں مدتاں وقت کوئی آیا نہیں، پھیرا مڑ وطنا ول پایا نہیں، کچھ پوچھیا تے حال سنایا نہیں۔ پڑھو لا الہ
اے اللہ پاک دا قانون ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر دے آخری ایام ماہ سفر دے آخری ایام نے رات دا وقت ہے آپ نے اپنے غلام شکران نو نال لے آئے جنت البقیع قبرستان دے اندر بقیع الغرقد دے اندر تشریف لے گئے. آپ دا غلام بیان کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم بقیع دے مدفوناں واسطے دعا کر رہے نے رو رو کے تے بڑے درد نال. انج دے آپ نے جملے بولے انج لگدا سی جویں آپ بھی جان والے نے دنیا چھوڑن والے نے. آپ دے آنسو تے آپ دے الفاظ انجی لگدا سی کہ جویں آپ دنیا تو جان والے نے. صبح دن چڑھیا 29 سفریں سفر دا آخری دن نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک صحابی دی نماز جنازہ پڑھائی. نماز جنازہ پڑھا کے واپس تشریف لے آئے. آپ نو بخار ہو گیا اور سر دردوں لگ پیا. آپ دی بیماری دا آغاز سر درد تو ہویا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر تشریف لے آئے. نبی پاک نے فرمایا عائشہ میرے سر نو بڑی درد ہو رہی ہے. اماں جان عرض کر دیا نے محبوب جی میرے سر نو بھی بڑی درد ہو رہی ہے. نبی پاک نے فرمایا بڑی محبت نال پیار نال آپ نے فرمایا عائشہ جے تو میری زندگی وچ فوت ہو گئی تینوں غسل میں دیاں گا تینوں کفن میں پہناواں گا تیرا جنازہ میں پڑھاواں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیوی دے نال محبت اور پیار دا اظہار کیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سر درد بڑھ گیا اور بخار دی شدت ہو گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر بھی واری واری ہر بیوی دے کر جس طرح واریاں مقرر کیتیاں نے اپنے ایام گزار دینے اور روز فرمان دینے اینا انا غدن اینا انا غدن اینا آنا غدن کل میں کتھے ہوواں گا کل میں کیڑے گھر ہوواں گا کل میری کیڑے گھر وچ واری ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم بار بار فرماندے نے اینا آنا غدن. نبی پاک صلی اللہ علیہ وسلم ام المومنین سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر نے انہاں دی واری ہے تے آپ فرما رہے نے اینا آنا غدن اینا انا غدن. ساریاں بیویاں آپ دی تیمارداری واسطے جمع نے اے سمجھ گئیاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک کہنا چاہ رہے نے کہ حضرت عائشہ دے کر کس دن واری ہے کس دن میں عائشہ دے کر جاواں گا عائشہ دی واری کس دن آنی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک کہنا چاہ رہے نے تے ساریاں بیویاں نے بالاتفاق اجازت دے دیتی. کہنے لگیاں محبوب جی جتھے تہاڈا دل کردا ہے اوتھے ہی تسی وقت گزارو. اگر تہاڈا دل عائشہ دے گھر رہن نو کردا ہے تے عائشہ دے گھر چلے جاؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم ساریاں بیویاں کولو اجازت لے کے اماں جی عائشہ صدیقہ دے گھر ول گئے. ہائے میرے اللہ یہ کون ہستی ہے جڑے مسکران تے اللہ قانون بنا دیندا ہے. اے کیڑی ہستی ہے جڑے بولن تے اللہ قانون بنا دیندا ہے. اے کون نے جڑے چپ رہن تے اللہ خاموشی نو بھی قانون بنا دیندا ہے. رو پین قانون بن جاندا ہے مسکرا پین آپ دا مسکرانا بھی قانون بن جاندا ہے. او ہستی ہے پر میں قربان جاواں اینی عظمت تے مقام دے باوجود اپنے رتبے دا نجائز استعمال کیتا. پھر میں ایڈی شان والا ہوں مینوں پوچھن دی کیڑی لوڑ ہے نہیں. آپ نے اپنی بیویاں کولوں اجازت لئی ہے بیویاں دے کولوں آپ نے انصاف کیتا ہے آپ نے حقوق دا خیال رکھیا ہے. دو دو تین تین چار چار بیویاں نکاح کرنا یہ دی اجازت ہے پر انصاف شرط ہے. اے نہیں پھر ایک دے نال محبتاں تے باقی نو پوچھنا ہی نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا پیغام آپ نے اپنی بیویاں کولوں اجازت لئی
سیدہ میمونہ دے کرو حضرت عائشہ صدیقہ دے گھر ول گئے. کس طرح گئے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اندر اٹھن دی طاقت نہیں, قدماں تے کھڑے ہون دی طاقت نہیں, چلن دی طاقت نہیں. دو صحابہ کرام, ایک سیدنا علی نے, ایک حضرت فضل بن عباس رضی اللہ تعالیٰ عنہم, دوویں آپ دے چچا زاد بھائی نے. انہوں نے دوواں سیڑاں تو آپ دے بازو اپنے کندھیاں دے اتے رکھے نے تے اٹھا کے نبی پاک نو لے کے جا رہے نے. آپ دے قدم مبارک آپ دا بوجھ برداشت نہیں کر رہے, بلکہ آپ دے قدم مبارک زمین تے لکیراں کھچ دے جاندے نے, زمین تے کسیڑ دے جاندے نے. آپ نو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرے دے اندر لٹا دیتا گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم تے بخار دیاں سختیاں نے, بخار دی شدت ہے. آپ نے ایک لکڑی دا پیالہ پانی نال پر کے کول رکھیا ہویا ہے, او دے اندر ہاتھ ڈبوندے نے تے اپنے چہرے دے اتے پھیر دے نے. ہائے میرے اللہ, اینی بخار دی شدت. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے, محبوب جی اینا بخار تے اینی شدت. نبی پاک نے فرمایا, عائشہ بندہ جنہ اللہ دے قریب بہتا ہوندا ہے اینی او دی ازمائش وی سخت ہوندی ہے. جنہ اللہ دا مقرب ہوندا ہے اونی ازمائش وی ڈاڈی ہوندی ہے. تے نبی دا بخار دو بندیاں دے برابر ہوندا ہے. ہائے میرے اللہ, نبی پاک صلی اللہ علیہ وسلم بیماری دے ایام دے اندر بھی مسجد نبوی اندر آندے, نماز پڑھاندے. ایک دن آپ نے خطبہ ارشاد فرمایا. آپ نے فرمایا, میرے صحابہ, اللہ پاک نے ایک بندے نو اختیار دیتا ہے کہ وہ چاہے تے دنیا تے روے, وہ چاہے تے اپنے اللہ کول چلا جاوے, لیکن اس بندے نے اللہ کو جان نو پسند کر لے آئے. صحابہ کرام سن رہے نے تے حضرت ابو بکر صدیق منبر دے کول بیٹھے چیخاں مار رہے, رون لگ پے. کسے پوچھے, ابو بکر تانوں کی ہویا ہے؟ نبی پاک نے کسے بندے دا نام نہیں لیا. آپ نے ویسے ہی فرمایا ہے کہ ایک بندے نو اللہ نے اجازت دیتی ہے, پتہ نہیں وہ بندہ کون ہے. حضرت ابو بکر فرماندے نے, میرے نبی دیو ساتھیوں, کیا نبی پاک تو علاوہ بھی کوئی ہو سکتا ہے جنہوں اللہ اختیار دوے تے جدے کلوں اجازت منگی جائے کہ دنیا تے رہنا چاہتے ہو یا رب کو جانا چاہتے ہو؟ یہ خود نبی پاک آپ نے تے آپ نے اللہ کو جان نو پسند فرما لے آئے. ساڑیاں تے نبی پاک دیاں جدائیاں پین والیاں نے. اسی طرح چل دیاں 8 ربیع الاول تے جمعرات دا دن نبی پاک صلی اللہ علیہ وسلم مغرب دی نماز پڑھان واسطے مسجد نبوی اندر تشریف لے آئے. آپ نے اپنے مصلی تے اپنی مسجد دے اندر 8 ربیع الاول مغرب دی نماز دی جماعت کروائی اور آپ نے سورہ مرسلات دی تلاوت کی تھی. والمرسلات عرفا فالعاصفات عصفا والناشرات نشرا فالملکیات ذکرا عسرن او نذرا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سورہ مرسلات دی تلاوت فرمائی. اما جی عائشہ صدیقہ بیان کر دیا نے, ایڈی خوبصورت تلاوت تے ایڈی سونی آواز دے اندر تلاوت میں اس تو بعد پھر نہیں سنی. ہائے میرے اللہ, قرآن بھی سونا, نبی پاک دی آواز بھی سونی, انداز بھی سونا تے نبی پاک دی زبان سونی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سورہ مرسلات مغرب دی نماز دے اندر پڑھی. نماز پڑھا کے گھر تشریف لے گئے. عشاء دا وقت ہویا, حضرت بلال نے اذان کہی. نبی پاک صلی اللہ علیہ وسلم بخار دی شدت تیز ہو گیا, بخار
بخار زیادہ ہو گیا ہے، آپ غنودگی دے اندر تے بیہوشی دے اندر نے، آپ کو اٹھیا نہیں جا رہا، ہوش نہیں آ رہا، نماز دا وقت ہو گیا۔ صحابہ کرام مسجد نبوی اندر سارے بیٹھے انتظار کر رہے ہیں کدوں ساڈے امام پاک آن تے نماز پڑھان۔ نماز دا وقت جا رہا ہے، آگے گزردا جا رہا ہے، صحابہ کرام انتظار چ بیٹھے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو افاقہ ہویا، ہوش آیا، آپ نے پوچھیا اصل الناس، کیا لوگاں نے نماز پڑھ لئی ہے؟ اما جان فرما دیا نے نہیں محبوب جی تہاڈا انتظار کر رہے نے۔ پھر بیہوشی ہو گئی، پھر افاقہ ہویا، پھر پوچھیا اصل الناس، کیا لوگاں نے نماز پڑھ لئی ہے؟ نہیں محبوب جی تہاڈا انتظار کر رہے نے۔ دو تین مرتبہ اس طرح ہویا، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مرو ابا بکرن فلیصلی بالناس، ابو بکر نو کہہ دیو کہ لوگاں نو نماز پڑھا دوے۔ تے اماں جی عائشہ کہن لگیاں محبوب جی میرا ابو نرم دل والا ہے، تہاڈا خالی مصلا ویکھ کے میرے باپ کولوں برداشت نہیں ہونا، عمر نو کہہ دیو نماز پڑھا دوے۔ نبی پاک نے فرمایا عائشہ نہیں، مرو ابا بکرن فلیصلی بالناس، ابو بکر نو کہو کہ لوگاں نو نماز پڑھاوے۔ اے ربیع الاول دے دن نے، 8 ربیع الاول ہے، جدوں تہاڈا جشن شروع ہو جاندا ہے، او نبی پاک دی بیماری دے ایام، فرمایا ابو بکر نو کہو نماز پڑھاوے۔ بعض لوگ کہندے نے کہ ابو بکر نے خلافت تے قبضہ کیتا ہے، ابو بکر نے علی دا حق مارے آئے، آ ویکھو خلافت امامت مل دی پئی ہے، انکار ہو رہا ہے۔ بیٹی کہہ رہی ہے بھی نہیں عمر نو کہہ دیو میرے ابو نو نہ کہو، لیکن نبی پاک نے فرمایا لا لا یا باللہ والمومنون، اللہ بھی انکار کردا ہے تے مومن بھی گوارا نہیں کرنگے، اللہ نو بھی پسند نہیں تے مومنہ نو بھی پسند نہیں کہ ابو بکر دے ہوندیاں کوئی ہور امام بنے۔ مرو ابا بکرن فلیصلی بالناس، ابو بکر نو کہو کہ اوے لوگاں نو جماعت کرائے۔ پھر نبی پاک دا حکم آ گیا تے ابو بکر صدیق پھر منن تو علاوہ چارہ کوئی نہیں سی۔ 8 ربیع الاول دی عشاء دی نماز نبی پاک دے مصلی تے نبی پاک دی اجازت دے نال نبی پاک دے صحابہ نو، اہل بیت نو، آل رسول نو، نبی پاک دی امت نو نبی پاک دی اجازت دے نال نبی پاک دے مصلی تے ابو بکر صدیق نے پڑھائی۔ پھر 9 ربیع الاول دیاں 5 نمازاں، 10 ربیع الاول دیاں 5 نمازاں، 11 ربیع الاول دیاں 5 نمازاں، 15 ہو گئیاں، ایک 8 ربیع الاول دی عشاء دی، ایک 12 ربیع الاول فجر دی، 17 نمازاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مصلی تے نبی پاک دی اجازت دے نال نبی پاک دی زندگی مبارک دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پڑھائیاں نے۔ وفات تو 2 دن قبل آپ نو دوپہر دا وقت کچھ افاقہ ہویا، آپ دی طبیعت قدرے بہتر ہوئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں مسجد وچ لے جاؤ۔ مسجد دے اندر 2 بندیاں دے سہارے لے آندا گیا، آپ نے فرمایا میرا ممبر لگا دیو، ممبر لگایا گیا، آپ ممبر دے اتے تشریف فرما ہو گئے، بیٹھ گئے، آپ نے خطبہ ارشاد فرمایا جے دے اندر کئی نصیحتاں وصیتاں فرمائیاں۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ انصار دا خیال رکھیو، کیونکہ انصار دے ساڑے اتے احسانات بہت زیادہ نے، انصار دا خیال رکھیو۔ اگے نبی پاک نے فرمایا انصار دیاں غلطیاں تو درگزر کریو، احسان بہتے نے تے جے کتے غلطی بھی ہو جائے تے درگزر کر جیو۔ کیسا نبی پاک نے اصول بیان کیتا ہے کہ جڑا بندہ تواڈے اتے احسان کردا ہے جے او دے کلوں کتے غلطی ہو جائے
تے غلطی دی وجہ تو پکڑ نہ دیا کرو بلکہ او دے احسان دی وجہ تو غلطی معاف کر دیا کرو نظر انداز کر دیا کرو اسی ہی طرح جس طرح والدین نے والدین دے ادب دا حکم ہے احترام دا حکم ہے فرما برداری دا حکم ہے تے غلطی تے والدین کو بھی ہو جاندی ہے لیکن والدین انسان دے محسن ہوندے نے ابو دے بڑے احسان ہوندے نے امی دے بڑے احسان ہوندے نے جے والدین کلوں کتے غلطی ہو جائے غلطی چھوٹی ہے احسان وڈے نے غلطی چھوٹی ہے احسان بڑے نے اس واسطے غلطی دی پرواہ نہیں کرنی انہاں دے احسان مند رہنا ہے اے ہوئی قانون ہے ایتھے کسے بندے کولوں کوئی بندہ 100 نیکیاں کرے ایک غلطی ہو جائے ایک غلطی دی وجہ تو 100 نیکیاں منہ تے مار دتیاں جاندیاں نے رہ تو وڈا نواب اپنیاں نیکیاں سنبھال کے رکھ سانو کوئی لوڑ نہیں تیریاں نیکیاں دی ہائے میرے اللہ نبی پاک نے فرمایا میرے صحابہ انصار کو غلطی ہو جائے تے در گزر کرے ہو انہاں دے احسان بہت بڑے نے انصار دا خیال رکھے ہو انہاں اپنیاں ذمہ داریاں پوریاں کر لیاں نے لیکن انہاں دے بدلے دینے ابھی باقی نے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مسجد نبوی دے اندر کھلن والے سارے دروازے بند کر دیو مسجد نبوی دے 4 چفیرے اردا گرد جنہ صحابہ کرام دے مکان تے رہائشاں سی انہاں اپنے گھر دے دروازے مسجد وال کھولے سن تاکہ جلدی مسجد اندر آن اور نبی پاک دی خدمت وچ حاضر ہون نبی پاک نے فرمایا مسجد دے اندر کھلن والے سارے دروازے بند کر دیو سوائے ابو بکر صدیق دے دروازے دے ابو بکر دا دروازہ کھلا رہن دیو ہائے میرے اللہ نبی پاک نے ایسا ابو بکر صدیق دا دروازہ مسجد نبوی وال کھولے آئے کہ 1450 سال گزر گئے نے آج بھی تانوں اللہ موقع دوے جنہ ویکھے آئے میں خود ویکھ کے آیا جنہ ویکھے او گواہ نے جدوں مسجد نبوی دے سارے دروازے رات نو بند کیتے جاندے نے او دروازہ جس دروازے دا نام باب ابو بکر صدیق جڑا ابو بکر صدیق دا دروازہ ہے انہاں دے نام دا دروازہ ہے انہوں کھلا رکھیا جاندا ہے کیوں نبی پاک نے فرمایا اس دروازے نو بند نہ کرے ہو دروازہ کھلا رہن دے ہو امت نے نبی پاک دے فرمان دا اینا ادب کیتا ہے صدیق دا دروازہ قیامت تک کھلا ہے آج تک کسے نو باب ابو بکر صدیق بند کرن دی جرت نہیں ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسے میرے کولوں بدلہ لینا ہے تے لے لو میں دنیا تے بدلہ دین واسطے حاضر ہاں کل قیامت والے دن کوئی تقاضا نہ کرے ایک صحابی اٹھیا کہنے لگا محبوب جی تساں دوران جنگ صفا سدیاں کر دیاں مینوں چھڑی ماری سی میں بدلہ لینا ہے صحابہ کرام نالے رو رہے نے نالے پریشان ہو کے ویکھن لگ پے نبی پاک نے فرمایا رہن دیو نو بدلہ لین دیو دنیا تے بدلہ لوے میں کل قیامت نو میں محمد بھی بدلے نہیں دے سکتا کہنے لگا محبوب جی جدوں تساں چھڑی ماری سی میرے جسم دے اوتے قمیض نہیں سی تے تہاڈے جسم تے قمیض ہے نبی پاک نے اپنے وجود تو کپڑا اٹھایا صحابی دوڑ کے نبی پاک دے جسم نال چمٹ گیا تے چمن لگ پیا رون لگ پیا کہنے لگا محبوب جی بدلے کدے لینے نے میں کیا پتہ نہیں کدوں جدائیاں ہو جان تے میں تواڈے جسم دے نال لمس کر لواں اللہ میری نجات دا سبب بنا دوے نبی پاک صلی اللہ علیہ وسلم نصیحتاں وصیتاں کرن تو بعد آپ اپنے گھر تشریف لے گئے اس تو بعد پھر دوبارہ مسجد دے اندر نہیں آئے آپ دا آخری خطبہ تے آخری خطاب آپ اپنے گھر تشریف لے گئے 12 ربیع الاول برو سوموار تے صبح فجر دا وقت ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جماعت کروا رہے ہیں تھی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ پچھوں آئے جماعت دے اندر شامل ہونے واسطے
واسطے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے حضرت عائشہ دے حجرے دی دیوار جتے کھڑکی ہے کھڑکی دے اتوں اپنے پردہ ہٹایا تے اپنا چہرہ مسجد نبوی وال کر کے تے سارا منظر ویکھیا کی ویکھیا علی پیچھے وے حسن پیچھے وے حسین پیچھے وے آل پیچھے وے اہل بیت پیچھے نے چاچا عباس پیچھے وے چاچے دے پتر پیچھے نے تے اگے کون ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے آپ اگے کھڑیاں کیتا ہے تے اپنی امت اپنے صحاب اپنی آل تے اپنے اہل بیت نو صدیق دی امامت دے پیچھے کھلوتے ہیں صدیق دی امامت دے متفق ہویاں ویکھ کے نبی پاک مسکرائے حضرت انس فرماندے نے نبی پاک مسکرائے مسجد نبوی روشن ہو گئی آپ دا چہرہ انج لگدا سی جویں ریل دے وچ رب دا قرآن کھلیا ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پردہ اگے سٹیا تے آپ اندر تشریف لے گئے آپ دی آخری نگاہ مبارک مسجد نبوی اندر پڑی پھر تھوڑا جہا دن چڑھیا فجر تو بعد نبی پاک نے فرمایا عائشہ میری بیٹی فاطمہ نو بلاؤ میرے بیٹیاں حسن نو بلاؤ حسین نو بلاؤ اماں جی فاطمہ آ گئیاں سنو حسین نال نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کان دے اندر گلاں کئیاں حضرت فاطمہ روئیاں تے مسکرائیاں تے نبی پاک تے بخار دی شدت تے کہہ لگیاں واہ کربا اباہو واہ کربا اباہو حضرت فاطمہ رو رہیاں نے ہائے میرے ابو جان دی تکلیف کس دن رو رہیاں نے 12 ربیع الاول والے دن کیوں رو رہیاں نے نبی پاک دی تکلیف دی وجہ تو واہ کربا اباہو ہائے میرے ابو جان دی تکلیف نبی پاک نے فرمایا فاطمہ بیٹا رونا آج تو بعد تیرے ابو تے کوئی تکلیف نہیں آئے گی حضرت فاطمہ چلیاں گئیاں پھر جدوں تھوڑا جہا دن روشن ہویا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں اپنی چولی دی میری چولی دے اندر نبی پاک نے آپ دا سر مبارک میرے سینے نہ لگائے بخار دیاں شدتاں نے ادھروں میرا بھائی عبد الرحمن آ گیا او دے ہاتھ دے اندر مسواک نبی پاک نے مسواک والے اشارہ کیتا ویکھو میرے نبی پاک دی محبوب سنت مسواک اما جی عائشہ نے مسواک لے کے پیش کی تھی آپ نے منہ اندر پائی تے چبائی نہ گئی اما جی عائشہ صدیقہ نے مسواک پکڑی دی اپنے منہ نال چبا کے نرم کر کے تے بغیر دھون تو نبی پاک نو پکڑا دیتی نبی پاک نے اپنے منہ اندر پائی اما جی عائشہ فرماندیاں نے اللہ پاک نے دنیا تو جاندیاں جاندیاں جامع اللہ ریکی وری کہو اللہ نے میرا لعاب تے نبی پاک دا لعاب ایک کر دیتا ہے آپ نے مسواک فرمائی آخری لمحات دے اندر آپ دی محبوب سنت مسواک دا اہتمام کریا کرو نبی پاک نے فرمایا منہ صاف ہو جاندا ہے تے رب راضی ہو جاندا ہے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد اللہ یہود و نصارہ تے لعنت کرے انہوں نے اپنے نبیاں دیاں قبرانوں سجدہ گاہ بنا لیا میلے ٹھیلے دا سامان بنا لیا نبی پاک نے دعا واسطے ہاتھ اٹھائے اللہم لا تجعل قبری واسا نہیں یعبد یا اللہ تیرا نبی محمد تیرے اگے التجا کرتا ہے میری قبر تے میلہ نہ لگے میری قبر تے عرس نہ لگے میری قبر تے سجدے نہ ہون میری قبر دی پوجا نہ ہووے میری قبر عبادت گاہ نہ بنے ویکھو تسی پوری سرزمین تے نبی پاک دی امت دے وچوں ولیاں دیاں قبراں تے عرس بابیاں دیاں قبراں تے میلے ولیاں دیاں قبراں تے چڑھاوے پوری کائنات دے سردار دی قبر ہے او دے تے میلہ لگدا کیوں نہیں لگدا نبی پاک دی دعا ہے تے نبی پاک دی دعا اللہ رد کردا
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قبر مبارک اوے سارے جہان دے بابے ولی بزرگ امام کتب سارے دیاں قبراں ایک پاسے میرے مرشد دا روضہ مبارک کوئی ہے مقابلہ میلہ لگدا عرس ہوندا چڑھاوے چڑھ دے سجدے ہوندے نبی پاک نے دعا فرمائی ہے اللہم لا تجعل قبری کتھے لکھیا بخاری اندر لا تجعل قبری واسا نہیں یعبد یا اللہ میری قبر نو سجدہ گاہ تے میلہ گاہ نہ بنائی. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم آہستہ آہستہ آپ دا ہاتھ مبارک آسمان وال اٹھیا کی کہہ رہے نے لا الہ الا اللہ اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی. آہستہ آہستہ آپ دا ہاتھ مبارک نیچے آ گیا. اما جان فرما دیا نے میں سمجھ گئی بینہ ساری بینہ نہری میرا کارے میری واری ہے میری گود ہے میرا سینہ ہے میرے سرتاج میرے محبوب پوری کائنات دے سردار دنیا چھوڑ گئے نے میری گود دے اندر آپ دی روح مبارک رخصت کر گئی ہے آپ دنیا تو تشریف لے گئے. انا للہ و انا الیہ راجعون. میں اٹھی آپ دا سر مبارک بستر تے رکھیا میں مسجد نبوی والائی دروازے چوں آواز دیتی میرے نبی دے صحابیوں میرے نبی دے مریدو ماتا نبیوکم ساڑے مرشد پاک سانو چھوڑ گئے نے جدائیاں دے گئے نے دنیا تو تشریف لے گئے نے. کیڑا دینے 12 ربیع الاول کیڑا دینے 12 ربیع الاول. اماں جی عائشہ صدیقہ رو رہیاں نے سیدہ فاطمہ رو رہیاں نے حضرت حسن رو رہے نے حضرت حسین رو رہے نے حضرت بلال رو رہے نے آل رسول صحاب رسول مسجد نبوی اندر قرآن مچیا ہوا ہے. 12 ربیع الاول والے دن مدینے دا عالم کیے حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے مینوں اپنی زندگی دے 2 دن نہیں بھول دے ایک دن خوشی دا تے ایک دن غم دا. خوشی کس دن جس دن نبی پاک مدینے تشریف لے آئے آپ دی آمد ہوئی سارا مدینہ جگمگا اٹھیا روشن ہو گیا. تے دوسرا دن غم دا دن جس دن آپ کائنات تو تشریف لے گئے سارے مدینے اندر اندھیرا چھا گیا. 12 ربیع الاول دا دن مدینہ پاک دے اندر دن انج ہو گیا جویں رات ہوندی ہے. تے ساڈے اج ویکھ لیو 12 ربیع الاول دی رات انج ہونی ہے جویں دن ہوندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول نو دنیا تو تشریف لے گئے. 12 ربیع دی صبح نور اجالا سی سونے نبی جی کہن اللہم بالرفیق الاعلی سی. 12 ربیع دی صبح گھر وی صدیقہ داتے جھولی صدیقہ دی گھر وی صدیقہ داتے جھولی صدیقہ دی سینہ صدیقہ داتے بولی صدیقہ دی. عائشہ دا کال جا کھاندا ابالا سی. 12 ربیع دی صبح نور اجالا سی سونے نبی جی کہن بالرفیق الاعلی سی. 12 ربیع دی صبح عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں اللہ میرے محمد تائیں تو دے دے شفاواں. اس تکلیف نو میری او ماں تے او بہن سمجھ سکتی ہے. سیدہ عائشہ دے اس درد نو جدے سر دا تاج دنیا تو چلا گیا ہے جدا سہاگ دنیا تو چلا گیا ہے
جدے گھر دا سردار دنیا تو چلا گیا ہے وہ سمجھ سکتی ہے ماں عائشہ دی اس تکلیف اور اس کرب نو۔ عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں، اللہ میرے محمد تائیں تو دے دے شفاواں، پر رب دا حکم پورا ہومن والا سی، 12 ربیع دی صبح ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے، دعا نو بس کر عائشہ آ گئے وقت قضا دے، رب دا حکم ہون ٹلنے نہ والا سی، 12 ربیع دی صبح نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے۔ اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کہنے لگیاں صبت علی مصائب لو انا صبت علی الایام سرنا لیالیا، کہ 12 ربیع الاول والے دن میرے ابو دی وفات دی وجہ تو میرے اتے اتنے غم آئے، اتنے غماں دے پہاڑ ٹوٹے، اگر او غم دنہ دے اتے آندے تے سارے دن راتاں دی طرح سیاہ ہو جاندے۔ اماں جی فاطمہ الزہرا تے کرب دے اندر تے غم دے اندر، اے میری بہن اگر تیرا نام نور فاطمہ ہے، اگر تیرا نام دعا فاطمہ ہے، اگر تیرا نام شفا فاطمہ ہے، معجزہ فاطمہ ہے، تے حضرت فاطمہ دے نام دی لاج رکھ۔ سیدہ فاطمہ 12 ربیع الاول والے دے رو رہیاں نے، اگر کسے جوان دا نام حسن ہے، کسے جوان دا نام حسین ہے، تے 12 ربیع الاول نو جشن مناندا ہے تے جھنڈیاں لگاندا ہے، اونوں دسو تو جنہ دی وجہ تو اپنے نام رکھے جے او 12 ربیع الاول والے دن رو رہے نے۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی اندر کھڑے ہوئے تے تلوار کھچ لئی، کہنے لگے جنہیں آکھیا نبی پاک فوت ہو گئے نے میں دا سر قلم کر دیاں گا۔ 2 نظریے ہو گئے، 2 نظریے ہو گئے۔ اماں جی عائشہ کی کہہ رہی ہیں ماتا نبیکم، نبی پاک فوت ہو گئے نے۔ حضرت عمر مسجد نبوی اندر کھڑے ہوئے تلوار کھچ لئی، جیڑا کہے گا نبی پاک فوت ہو گئے نے سر قلم کر دیاں گا، گردن اڑا دیاں گا، قتل کر دیاں گا۔ حضرت عمر کھڑے نے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے، حجرہ عائشہ صدیقہ اندر داخل ہوئے، آپ دے چہرے تو چادر ہٹائی، آپ دی پشانی مبارک نو چومیا، کہنے لگے محبوب جی تہاڈی زندگی بھی پکیزہ تے تہاڈی موت بھی پکیزہ، اللہ تانوں 2 موتاں نہیں دے گا، ایک کوئی سی جڑی آ گئی ہے۔ حضرت ابو بکر صدیق مسجد نبوی اندر آئے، ویکھیا حضرت عمر کھڑے نے، جن نے آکھیا نبی فوت ہو گیا گردن اڑا دیاں گا۔ ایک نظریہ حضرت عمر دا، دوسرا نظریہ ابو بکر صدیق دا۔ نبی پاک دے ممبر دے اتے تشریف فرما ہوئے، نبی پاک دی مسجد دے اندر نبی دے ممبر تے آپ دی وفات تو بعد سب تو پہلا خطبہ ابو بکر صدیق نے وفات النبی تے دیتا، کی کہہ لگے انکا میتون و انہم میتون۔ حضرت عمر فاروق نے جدوں قرآن سنیا تے حضرت عمر متوجہ ہو گئے، سارے صحابہ عمر والوں ہٹ کے ابو بکر صدیق وال متوجہ ہو گئے۔ حضرت ابو بکر فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد ماتا، جڑا تواڈے وچوں محمد صلی اللہ علیہ وسلم دی پوجا کردا سی سن لو نبی محمد فوت ہو گئے نے۔ من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت، جڑا اللہ نو پوجدا سی او سن لوے اللہ ہمیشہ زندہ ہے، اللہ نو موت تے نالے حضرت ابو بکر صدیق پڑھدے نے وما محمد الا رسول
कद खलत मिन कबले हिर्रुसुलो अफा इम्माता औ कुतिलन कलबतुम अला आकाबिकुम फमय्यन कलब अला अकबैहि फलन यज़ुर्रल्लाह शैया वसयजज़िल्लाहु शाकिरीन। ਜਦੋਂ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਦੋਂ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਸੁਣੀ ਤੇ ਮੇਰੇ ਹੱਥੋਂ ਤਲਵਾਰ ਡਿੱਗ ਪਈ, ਇੰਜ ਲੱਗਾ ਜਿਵੇਂ ਕੁਰਾਨ ਹੁਣੇ ਨਾਜ਼ਲ ਹੋ ਰਿਹਾ ਹੈ। ਉਮਰ ਕਿਹੜੇ ਨਜ਼ਰੀਏ ਪਿੱਛੇ ਟੁਰ ਗਿਆ ਹੈ? ਤੇਰਾ ਨਜ਼ਰੀਆ ਜਜ਼ਬਾਤ ਹੈ, ਤੇਰਾ ਨਜ਼ਰੀਆ ਅਕੀਦਤ ਹੈ। अबू बकर दा नजरिया हकीकत है, जिदे कोल कुरान दी दलील है। हजरत उमर दे हथों तलवार डिगी ते खड़े खलोते जमीन दे उत्ते डिग पे। हाय मेरे अल्लाह, अबू बकर नू गलती, हजरत उमर नू गलती लग गई। हजरत उमर कोलों, हजरत अबू बकर कोलों कुरान सुनिया, हजरत उमर नू गलती लगी। अबू बकर कोलों कुरान सुनिया ते हजरत उमर ने अपना नजरिया ठीक कर लिया, दुरुस्त कर लिया। जश्न मनाने वाले, झंडियां लाने वाले, गलियां सजाने वाले, भंगड़े पाने वाले, मैं नहीं कहता काफर ने, मैं नहीं कहता बेईमान ने, ये सारे मुसलमान ने, साडे प्यारे ने, अखां दे तारे ने, मुसलमान सारे ने। जे गलती लग गई जे मेरे ओ वीरो ते मेरे ओ दोस्तों, जे गलती लग गई जे तुहाडे कोल तुहाडे नजरिए दी दलील कोई नहीं, आ मैं तुहाडे सामने दलील पेश कर रहा। हजरत उमर नू गलती लगी, कुरान सुनिया ते अपना नजरिया ठीक कर लिया। तुसी भी अपना नजरिया ठीक करो। नजरिया की है? इन्नका मय्यतुन व इन्नहुम मय्यतून। जिस दिन तुसी झंडियां लांदे हो, जश्न मनांदे हो, भंगड़े पांदे हो, लाइटां लगांदे हो, उस दिन 12 रबीउल अव्वल नूं मदीना पाक दी कफीयत की है। रूह परवाज कर गई नबी सरदार दी। अहले दिल ने मदीने दे हालात दी तर्जमानी की है। रूह परवाज कर गई नबी सरदार दी। फातिमा रोंदी अब्बू अब्बू पुकार दी। अखां चो आंसू किरदे पर सबर गुजार दी। हो गई यतीम शक नाई, कहंदी ये आयशा वेखो शान इलाही है। कहंदी ये आयशा वेखो शान इलाही है। छुप गया चन्न आई रात से आई है। यूसुफ तो किधरे सोना असां दा माही है। पर दिती है जुदाई अल्लाह साई। कहंदा टुट गया लक साडा कया सिद्दीक ने। टुट गया लक साडा कया सिद्दीक ने। दिती है जुदाई जदों सोने रफीक ने। आन के वेखिया लेटे नबी शफीक ने। ते चुम लिया मत्थे पाक ताई, चुम लिया चेहरे पाक ताई। वाह नबिया साडा साथ तू तोड़िया। वाह खलीला सानू जल्द वछोड़िया। वाह सफिया मुख साडे वल्लों मोड़िया। हुण कौन समझावे साडे ताई। उमर बहादुर खिच लैंदा तलवार नू। फौत ना होया आखो मेरे नबी सरदार नू। मुंहों जो बोले हुण इस गुफ्तार नू। कतल करे सा ओदे ताई। रोंदा सिद्दीक रो रो अर्ज गुजारदा। रोंदा सिद्दीक रो रो अर्जा सुनामदा। नाले कुरान पढ़ पढ़ खुतबा फरमामदा। उमर प्यारे ताई दिलों समझामदा। हो गए ने फौत शक नाई। कहंदा उस्मान
ਜਾਣ ਪਹਿਲੋਂ ਮੈਂ ਮਰ ਜਾਵਦਾ, ਦੁੱਖ ਹਬੀਬ ਵਾਲਾ ਜਰਿਆ ਨਹੀਂ ਜਾਵਦਾ, ਨਮਾਜ਼ੇ ਜਨਾਜ਼ਾ ਮੇਰੀ ਸੋਹਣਾ ਪੜਾਵਦਾ, ਤਾਂ ਹੁੰਦੀ ਆਸਾਨੀ ਮੇਰੇ ਤਾਈ, ਕਹਿੰਦਾ ਏ ਅਲੀ ਹੁਣ ਦਿਲ ਨਹੀਂ ਲੱਗਦਾ, ਬੁਝ ਗਿਆ ਦੀਵਾ ਜਿਹੜਾ ਚਾਨਣ ਸੀ ਜੱਗ ਦਾ, ਬਲਦਾ ਏ ਸੀਨਾ ਵਿੱਚ ਭਾਂਬੜ ਹੈ ਅੱਗ ਦਾ, ਚੈਨ ਨਾ ਆਵੇ ਮੇਰੇ ਤਾਈ, ਕਹਿੰਦਾ ਏ ਬਿਲਾਲ ਰਾਤਾਂ ਕਾਲੀਆਂ ਆਈਆਂ ਨੇ, ਰੱਬ ਦੇ ਮਹਿਬੂਬ ਸਾਨੂੰ ਦਿੱਤੀਆਂ ਜੁਦਾਈਆਂ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਖਾਤਰ ਅਸਾਂ ਮਾਰਾਂ ਵੀ ਖਾਈਆਂ ਨੇ, ਨਜ਼ਰ ਉਹ ਸੋਹਣਾ ਆਉਂਦਾ ਨਹੀਂ, ਨਬੀ ਦੀ ਡਾਚੀ ਨਾਮ ਕਸਵਾ ਸਦਾਮ ਦੀ, ਨਬੀ ਤੋਂ ਪਿੱਛੇ ਉਹ ਕੁਝ ਪੀਂਦੀ ਨਾ ਖਾਮਦੀ, ਗਲੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਫਿਰਦੀ ਰੋਂਦੀ ਅੜਾਮਦੀ, ਉਹਨੂੰ ਅਸਵਾਰ ਦਿਸਦਾ ਨਹੀਂ, ਭੁੱਖੀ ਤਰਿਹਾਈ ਕਦੀ ਮਸਜਿਦ ਵੱਲ ਆਮਦੀ, ਨਬੀ ਨਾ ਦਿਸੇ ਫਿਰ ਘਰ ਵੱਲ ਜਾਮਦੀ, ਅਸਮਾਨਾਂ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਂਸੂ ਬਹਾਮਦੀ, ਮਰ ਗਈ 15 ਰੋਜ਼ ਤਾਈ। ਆਈ 12 ਰਬੀਉਲ ਅਵਲ ਤੇ ਮਦੀਨਾ ਪਾਕ ਜਿਹੜੇ ਮੈਂ ਦਲਾਲ ਦਿੱਤੇ ਨੇ। ਦੂਸਰੇ ਮੌਕੇ ਨੂੰ ਵੀ ਹੱਕ ਹਾਸਲ ਹੈ ਕਿ 12 ਰਬੀਉਲ ਅਵਲ ਨੂੰ ਮਦੀਨਾ ਪਾਕ ਦੀ ਕੀ ਕਫੀਅਤ ਸੀ ਉਹ ਵੀ ਦਲਾਲ ਦਵੇ। ਠੀਕ ਹੈ ਨਾ, ਜੋ ਮੇਰਾ ਨਜ਼ਰੀਆ ਹੈ ਉਹ ਮੈਂ ਪੇਸ਼ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਨੂੰ ਕੱਪੜਿਆਂ ਸਮੇਤ ਗੁਸਲ ਦਿੱਤਾ ਗਿਆ, ਆਪ ਦੇ ਕੱਪੜੇ ਨਹੀਂ ਉਤਾਰੇ ਗਏ, ਕੱਪੜਿਆਂ ਦੇ ਉੱਤੋਂ ਹੀ ਕਫਨ ਦੀਆਂ ਚਾਦਰਾਂ ਪਹਿਨਾ ਦਿੱਤੀਆਂ ਗਈਆਂ। ਆਪ ਦੇ ਜਿੱਥੇ ਆਪ ਦਾ ਜਿਸਮ ਪਾਕ ਸੀ ਹੁਜਰਾ ਆਇਸ਼ਾ ਸਦੀਕਾ ਅੰਦਰ, ਉੱਥੋਂ ਹਟਾ ਕੇ ਉੱਥੇ ਹੀ ਕਬਰ ਬਣਾਈ ਗਈ, ਲਾਹਦ ਵਾਲੀ ਕਬਰ। ਮਦੀਨੇ ਅੰਦਰ 2 ਕਬਰਾਂ ਬਣਾਉਣ ਵਾਲੇ ਸਨ, ਸ਼ੱਕ ਵਾਲਾ ਲਾਹਦ ਵਾਲਾ, ਦੋਵਾਂ ਨੂੰ ਪੈਗਾਮ ਭੇਜ ਦਿੱਤੇ, ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਪਹਿਲੋਂ ਆਏਗਾ ਕਬਰ ਉਹ ਹੀ ਬਣਾਏਗਾ। ਲਾਹਦ ਵਾਲਾ ਪਹਿਲੋਂ ਆ ਗਿਆ, ਕਬਰ ਲਾਹਦ ਵਾਲੀ ਬਣਾਈ ਗਈ। ਆਪ ਦਾ ਜਿਸਮ ਪਾਕ ਹੁਜਰਾ ਆਇਸ਼ਾ ਸਦੀਕਾ ਅੰਦਰ 10-10 ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਦਾਖਲ ਹੁੰਦੇ, ਆਪ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜ੍ਹਦੇ, ਬਕਾਇਦਾ ਇਮਾਮ ਅੱਗੇ ਖੜਾ ਹੋਵੇ, ਨਮਾਜ਼ੇ ਜਨਾਜ਼ਾ ਹੋਵੇ, ਦੁਆਏ ਮਗਫਰਤ ਹੋਵੇ। ਇੰਜ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਕਿਉਂਕਿ ਨਬੀ ਪਾਕ ਵਾਸਤੇ ਦੁਆਏ ਮਗਫਰਤ, ਆਪ ਗੁਨਾਹਗਾਰ ਹੀ ਨਹੀਂ, ਆਪ ਤੇ ਬਖਸ਼ੇ ਬਖਸ਼ਾਏ ਨੇ, ਆਪ ਮਾਸੂਮ ਨੇ, ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਪਾਕ ਨੇ, ਦੁਆਏ ਮਗਫਰਤ ਨਹੀਂ, ਸਿਰਫ ਆਪ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜਿਆ ਗਿਆ। ਸੋਮਵਾਰ ਵਾਲੇ ਦਿਨ ਆਪ ਦੀ ਵਫਾਤ ਹੋਈ, 10-10 ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਆਉਂਦੇ ਰਹੇ, ਦਰੂਦ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ, ਮਰਦਾਂ ਨੇ ਪੜ੍ਹਿਆ, ਬੱਚਿਆਂ ਨੇ ਪੜ੍ਹਿਆ, ਔਰਤਾਂ ਨੇ ਪੜ੍ਹਿਆ। ਇਹ ਸਿਲਸਿਲਾ ਬੁੱਧ ਵਾਲੇ ਦਿਨ ਤੱਕ ਜਾਰੀ ਰਿਹਾ। ਕਈ ਖਬੀਸ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਪ ਦੀ ਵਫਾਤ ਹੋਈ ਤੇ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਛੱਡ ਕੇ ਉਹ ਕਿਤੇ ਚਲਾ ਗਿਆ, ਉਹ ਕਿਤੇ ਚਲਾ ਗਿਆ, ਸਿਰਫ ਅਹਿਲੇ ਬੈਤ ਹੀ ਰਹਿ ਗਏ। 3 ਦਿਨ ਤੱਕ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਕੌਣ ਸਨ? ਜੇ ਇਕੱਲੇ ਅਹਿਲੇ ਬੈਤ ਹੀ ਰਹਿ ਗਏ ਸਨ। ਬੁੱਧ ਵਾਲੇ ਦਿਨ ਫਿਰ ਆਪ ਦੀ ਤਦਫੀਨ ਹੋਈ, ਅਹਲੇ ਬੈਤ ਔਰ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਨੇ ਆਪ ਦੇ ਜਿਸਮ ਪਾਕ ਨੂੰ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਉਤਾਰਿਆ। ਹਜ਼ਰਤ ਮੁਗੀਰਾ ਇਬਨ ਸ਼ੋਬਾ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਲੱਗਦਾ ਪੈਰਾਂ ਵਾਲੇ ਪਾਸਿਓਂ ਚਾਦਰ ਠੀਕ ਨਹੀਂ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਉਤਰ ਕੇ ਠੀਕ ਕਰ ਦਿਓ। ਮੁਗੀਰਾ ਇਬਨ ਸ਼ੋਬਾ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਉਤਰੇ, ਚਾਦਰ ਠੀਕ ਕੀਤੀ, ਆਪ ਦੇ ਕਦਮਾਂ ਮੁਬਾਰਕਾਂ ਨੂੰ ਛੂਇਆ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਗਵਾਹ ਹੋ ਜਾਓ, ਮੈਂ ਉਹ ਬੰਦਾ ਵਾਂ ਜਿਹਨੇ ਆਖਰੀ ਦਫਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕਦਮਾਂ ਨੂੰ ਹੱਥ ਲਾਇਆ ਹੈ। ਕਬਰ ਬਣਾ ਦਿੱਤੀ ਗਈ। ਆਪ ਦੀ ਕਬਰੇ ਮੁਬਾਰਕ ਰੌਜ਼ਾ ਤੋਂ ਮਿਰ ਰਿਆਜ਼ਿਲ ਜੰਨਾ, ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਰੱਬ ਦੀ ਜੰਨਤ ਦਾ ਇੱਕ ਟੁਕੜਾ ਹੈ। ਇਹ ਮੇਰੇ ਦਲਾਲ ਨੇ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਹੈ ਕਿ ਆਪ ਫੌਤ ਹੀ ਨਹੀਂ ਹੋਏ, ਸਾਦਾ ਜਿਹਾ ਸਵਾਲ ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ, ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਉਮਰ ਮੁਬਾਰਕ ਕਿੰਨੀ ਹੈ? ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਉਮਰ ਮੁਬਾਰਕ ਕਿੰਨੀ ਹੈ? 63 ਸਾਲ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੇ। ਜੇ ਕਵੇ ਨਹੀਂ ਕੋ ਉਮਰ ਵੱਧਦੀ ਕਿਉਂ ਨਹੀਂ? ਪਿਛਲੇ ਸਾਲ ਵੀ 63 ਸਾਲ, ਉਸ ਤੋਂ ਪਿਛਲੇ ਸਾਲ ਵੀ 63 ਸਾਲ, ਜਦੋਂ ਵੀ ਪੁੱਛੋ 63 ਸਾਲ, 10 ਸਾਲ ਬਾਅਦ ਵੀ ਪੁੱਛੋ 63 ਸਾਲ, 10 ਸਾਲ ਪਹਿਲਾਂ ਵੀ ਪੁੱਛੀ 63 ਸਾਲ। ਉਮਰ ਮੁਬਾਰਕ ਆਪ ਦੀ ਕਿੰਨੀ ਹੈ? ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੇ, ਉਹਨੇ ਕਹਿਣਾ ਨਹੀਂ, ਉਮਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਵੱਧਦੀ? ਜਦੋਂ ਮਦੀਨੇ ਜਾਈਦਾ ਹੈ, ਰੌਜ਼ਾ ਰਸੂਲ ਹੈ, ਕਬਰੇ ਮੁਬਾਰਕ ਹੈ, ਕੋਈ ਬੰਦਾ ਆਪਣੇ ਬਾਪ ਜ਼ਿੰਦਾ ਨੂੰ ਕਬਰ 'ਚ ਉਤਾਰ ਕੇ ਉੱਤੇ ਮਿੱਟੀ ਪਾ ਸਕਦਾ?
تے اہل بیت نے، آل رسول نے، صحابہ کرام نے کہ نبی پاک نو فوت ہون تو بغیر ہی قبر دے اندر اتار کے اتنے مٹی پا دیتی. اس واسطے جو میرا نظریہ ہے میں پیش کیتا ہے، میں دلائل رکھنا، اللہ پاک سب نو سمجھن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.